في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے. سپری الصلاۃ. اب جی ایک ڈبے دا منہ تھوڑا جا میرے کر دو یا یہ دا کر دیو یہ دا تھوڑا دل کرے کر. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ. انتہائی عزت و احترام دلائق قابل عزت تعظیم و تکریم دوستو بزرگو عزیزو مسلمان بھائیو نوجوان ساتھیو بالخصوص زینت سٹیج اندلیب نیاز رسول بلبل چونستان رسالت برادر محمد ریاض قادری صاحب زیدہ مجدہ ثنا خان مصطفیٰ محمد جنید صاحب دیگر احباب ذی وقار خطیب جامع مسجد حاضہ دور نزدیک تو جل کے آن والی مہمانان گرامی عجدہ حسین پروگرام بسلسلہ شہادت امام کربلا نواس رسول جگر گوشہ بطول حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ موضع گنیانہ دی مرکزی جامع مسجد کے اندر انعقاد پذیر ہے. بارگاہ رب العالمین کے اندر التجا ہے کہ خالق لم یزل جس محبت نال میرے بھائیاں نے اس محفل پاک دا انعقاد کیتا ہے اللہ تعالیٰ یہ محفل پاک سجانا اپنے دربار کے اندر قبول فرما کے میرا مالک گنیانہ برادری اور دیگر برادریاں جنہوں نے مل کے محفل دا انعقاد کیتا ہے اللہ تعالیٰ انہاں دے گھراں اندر کاروبار مال جان رزق عزت و آبرو دے اندر میرا مالک برکت عطا فرمائے. اور جتنے بھی عشاقان امام کربلا دور نزدیک تو چل کے تشریف لے آئے نے اللہ سب دی حاضری اپنے دربار وچ قبول فرما کے مالک دارین دیاں خوشیاں نصیب فرمائے. میں الحمدللہ میری ایک عادت ہے ترتیب دے نال شہادت امام کربلا دا ذکر میں ترتیب نال پیش کرنا. 18 ہزاری چلا گیا پھر 18 ہزاری چھڑی چھال ماری تے جنگ چلا گیا جنگوں چھال ماری تے سیدھا بکھر چلا گیا. میرے کو انج نہیں ہوندا تسی تھوڑا جہا مینوں ذوق دینا ہے تے انشاءاللہ میں جتنا بیان کراں گا میں ترتیب نال کراں گا تانوں بھی پتہ ہوئے گا اساں کی سنیا تے مینوں بھی پتہ ہوئے گا میں پڑھیا کی ہے. تے باقی سبحان اللہ دے واسطے میں تانوں مجبور کرنا نہیں کیونکہ تھوڑا جہا سبحان اللہ دا ایتھے رواج گھٹے بندہ بار بار اگلے بندے نوں کم آکھے تے اگلا نہ کرے تے پھر دل ٹوٹتا ہے. بلا تاخیر تقریر شروع ہے کوئی کھبا سجا نہیں. اللہ نے قرآن کے اندر فرمایا لقمان بھائی تھوڑا جہا ہائی سپیڈ عطا کرنا اللہ پاک سلامت فرمائے میں گفتگو شروع کراں. فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. خالق کائنات نے فرمایا محبوب میں رب چاہنا کہ تیرے گھرانے نو پاک نہ کر دیاں. پاکاں دا نوکر آپے بولے میں تانوں نہیں آکھنا میں رب چاہنا کہ تیرے گھرانے نو پاک نہ کر دیاں. عنکم الرجس ہر رجس پلیتی تو انج پاک کرا جویں پاک کرن دا حق ہے. پلیتی ہے رجس ایک ایسی پلیتی ہے جی کسی بھی انسان نو لگ جائے بندہ قرآن نو ہاتھ لا سکدا. یہ تھوڑا تھوڑا بولیا جی بندہ قرآن نو ہاتھ لا سکدا نہیں. اے 2 منٹ میں نو دے دیو تو پھر انشاءاللہ میں سٹاپ ہی نہیں کرنا تسی سبحان اللہ کدوں آکھنی ہے. بندہ قرآن نو ہاتھ لا سکدا نہیں. بندہ نماز ادا کر سکدا نہیں. بندہ کسی پاک جگہ تے داخل ہو سکدا نہیں. لیکن اللہ نے فرمایا محبوب میں رب چاہنا تیرے گھرانے نو ایسی پلیتی تو پاک کر دیاں. مثال دے طور پہ کسی گھر دے اندر بچہ پیدا ہوئے جیڑی ماں بچے نو جنم دین والی ہے ماں 1.5 مہینہ قرآن نو ہاتھ لا سکدی. بولیا جی ذرا ماں قرآن نو ہاتھ لا سکدی نہیں. ماں نماز ادا کر سکدی نہیں. کسی پاک جگہ تے داخل ہو سکدی نہیں. ہر ماں واسطے حکم ہے جیڑی ماں بچے نو جنم دے وے ماں 1.5 مہینہ قرآن نو ہاتھ نہیں لا سکدی نماز ادا نہیں کر سکدی کسی پاک جگہ تے داخل نہیں ہو سکدی. لیکن آئیا گل پوچھ حسین دی ماں بطول کو جدوں تہاڈی گود وچ حسین آئے کیا تہاڈے تے کچھ ایسے اثرات نمودار ہوئی؟ آؤ نظرہ میرے مسلمان بھائیوں
میرے امام کربلا دی ولادت باسعادت ہوئی، میرے آقا حسین نے قدم رنجا فرمایا، ادھر حسین دی ولادت ہو گئی، تھوڑی دیر تو بعد حسین دی امی جان حضرت جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نیارہ منورہ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ ادھر حسین کو جنم دیتا، تھوڑی دیر تو بعد مسلح تے کھڑیاں ہو کے نماز ادا فرما رہیاں نے۔ ہر ماں واسطے حکم ماں سوا مہینہ قرآن نو ہاتھ نہیں لا سکتی، ماں نماز ادا نہیں کر سکتی، ماں صاحبان توجہ کرے آجیں، لیکن حسین دی ماں نے حسین نو جنم دیتا، ادھر مسلح تے کھڑیاں ہو کے نماز ادا فرما رہیاں نے۔ اسی دوران میرے نبی کی سیابیہ حضرت جناب ام فضل آ گئیاں نے، آپ نے آ کے دیکھیا میرے نبی دی حیا والی بیٹی حضرت جناب سیدہ فاطمہ مسلح تے کھڑیاں ہو کے نماز ادا فرما رہیاں نے۔ آپ فرما دیا نے بات میری سمجھ اتنا آئی، میں دوڑ کے امام الانبیاء کو لا گئی، ہاتھ جوڑ کے عرض کرنیاں ودوحا دے چہرے والے واللیل دیاں دلفاں والے حامیم دیاں کڈلا والے سونیا ایک عجیب مسئلہ پیش آیا ہے۔ امام الانبیاء نے فرمایا چاچی جان کی مسئلہ پیش آئے، عرض کی آقا جدوں ماں بچے نو جنم دین دی ہے ماں دے واسطے کی حکم ہوندا ہے؟ فرمایا چاچی پوچھنا کی جانی ہے؟ عرض کی آقا کیا ماں نماز ادا کر سکتی ہے؟ فرمایا چاچی جان سوا مہینہ ماں نماز ادا نہیں کر سکتی، ماں قرآن نو ہاتھ نہیں لا سکتی، ماں کسی پاک جگہ تے داخل نہیں ہو سکتی۔ عرض کردیاں نے مدینے دیاں تاجدارا تواڈی لاڈلی بیٹی فاطمہ دی گود وچ حسین آئے نے، او مسلح تے کھڑی ہو کے نماز ادا کر دیے پئی۔ میرے نبی نے جدوں سنیا تے اکھاں وچوں آنسو آ گئے، فرمایا چاچی تساں قرآن نہیں پڑھیا؟ عرض کی آقا حکم ہوئے، فرمایا چاچی جان رب العالمین قرآن دے اندر اعلان کردہ پیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے چاچی جان رب العالمین قرآن دے اندر اعلان کردہ پیا اے پلیتیاں رب نے لوکاں واسطے رکھیاں نے۔ میری زہرا جس حال وچ بھی ہووے زہرا قرآن بھی پڑھ سکتی ہے، زہرا نماز بھی پڑھ سکتی ہے۔ میرے امام کربلا دی ولادت ہو گئی، میرے نبی اپنی لاڈلی بیٹی بابا جی توجہ کرنا، میرے امام کربلا شہزادہ کربلا جدوں آئے نے میرے نبی ہولی ہولی جناب سیدہ فاطمہ دے گھر تشریف لے آئے نے، میرے مصطفیٰ نے حسین کو گود وچ لے آوے، فرمایا بیٹی فاطمہ ابو جی حکم ہوئے، فرمایا میرے حسین کو گھٹی پائی ہے کہ نہیں؟ عرض کی ابو جی میں تے گھٹی نہیں پائی، حسین نے مصطفیٰ دی گھٹی دا انتظار پیا کر دے۔ میرے مصطفیٰ دی بیٹی عرض کر دیا نے ابو جی حسین نے مصطفیٰ دی گھٹی دا انتظار کر رہے ہیں۔ میرے آقا نے فرمایا ہاں بیٹی حسین نو گھٹی میں عطا کراں گا۔ میرے نبی نے گود وچ لٹایا ہوئے، زہرا پوچھ دیا نے ابو جی عرب دا رواج یا گھٹی شہد نال پائی جاندی ہے یا کھجور نال پائی جاندی ہے؟ ابو جی حسین دی گھٹی واسطے میں شہد لے کے آواں یا کھجور لے کے آواں؟ فرمایا بیٹی فاطمہ نہ کھجور دی لوڑ ہے نہ شہد دی لوڑ ہے، ابو جی میرے حسین نو کیڑی شے نال گھٹی عطا کرنی ہے؟ فرمایا بیٹی فاطمہ تیرا حسین بھی ساری کائنات تو نرالا ہے، دی گھٹی بھی ساری کائنات تو نرالا ہوئے گی۔ مصطفیٰ دی بیٹی ویکھ رہیاں نے میرے ابو جان کیڑی شے نال حسین نو گھٹی عطا کر دے نے، میرے نبی نے شہد نو ٹھکرا دیتا وے، کھجور نو ٹھکرا دیتا، وما ینطق عن الہوا دی زبان حسین دے منہ وچ پا دتی ہے۔ حسین میرے نبی دی زبان چوس رہے نے، ادھر جناب سیدہ فاطمہ رو رہیاں نے۔ دنیا برادری ذرا توجہ کری، رب کعبہ دی قسم یہ سال بھر 9 محرم دا انتظار نہ کرے، میں خطابت چھڑ دیاں گا لیکن توجہ دا طالب ہوں۔ میرے امام کربلا نال پیار کرن والے شہزادہ کربلا میرے آقا حسین دے نانا جان جناب
سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پوری توجہ دے نال سمیا دے کوئی بندہ توجہ تقسیم نہ کرے میرے مصطفیٰ کریم نال پیار کرنے والے شہزادہ کربلا میرے آقا حسین دی امی جان حضرت جناب سیدہ رو رہیاں نے حیدر کرار رو رہے ہیں جدوں میرے نبی گھٹی دے کے فارغ ہوئے نے سیدہ پوچھ دیاں نے ابو جی اج تک کدے کسی نانے نے اپنے نواسے نو ایڈی آلہ گھٹی عطا نہیں کی تھی ابو جی ایڈی آلہ گھٹی کس واسطے عطا کی گئی فرمایا بیٹی فاطمہ یہ زبان صاحب قرآن دی زبان ہے تیرا حسین قرآن دا کاری ہوئے گا آج میں زبان چسا کے قرآن تے حسین دی یاری پکی کر چھڑیے آج میں زبان چسا کے میں قرآن تے حسین دی یاری پکی کر چھڑیے ابو جی میرا حسین تے ویسے ہی قرآن نال پیار کرن والا ہوئے گا فرمایا بیٹی فاطمہ تیرا حسین تے قرآن نال پیار کرن والا ہوئے گا لیکن فرمایا بیٹی ایک ویلا جائے گا دنیا دے کتے قرآن تے حسین جدا جدا کرن دی کوشش کرن گے کدے حسین دا جوان بیٹا شہید کیتا جائے گا کہ قرآن وکھرا ہو جائے حسین وکھرا ہو جائے کدے حسین دے معصوم شہید کیتے جان گے کہ قرآن وکھرا ہو جائے حسین وکھرا ہو جائے حتیٰ کہ میری بیٹی میرے حسین دا سر تن نالو جدا کر دیتا جائے گا کہ قرآن وکھرا ہو جائے حسین وکھرا ہو جائے بیٹی اج زبان چسا کے میں قرآن تے حسین دی یاری دی پکی کر چھڑیے فرمایا کربلا دی دھرتی تے میرے حسین دا سر تنگلو جدا ہو جائے گا لیکن قرآن حسین تو جدا نہیں ہوئے گا حسین قرآن تو جدا نہیں ہوئے گا عزیزان گرامی یاریاں لگ گئیاں نے وما ینطق عن الہوا دی زبان دیاں گھٹیاں لین والا حسین ایک جملہ شان حسین پھر امتحان دی طرف سفر کرنا چاہنا قبلہ بابا ریاض صاحب توجہ کرنا میرے امام کربلا بھی 4 سال دی عمر شریف ہے جڑی گلی دے اندر میرے آقا حسین رہی دے نے ایک 4 سال دا بچہ میرے امام دا یار بن گیا شہزادہ کربلا نے فرمایا میرے یار یہ فجر دی نماز ویلے مسجد نبوی وچ آ جایا کر نانے محمد دے پیچھے نماز پڑھیا کرانگے پھر کٹھے کھیلن جایا کرانگے اے بچہ بھی آ جاندے حسین بھی آ جاندے نے واہ بچیا تیری عظمت تو قربان جڑا حسین نال کھیل دارے آئے میرے امام کربلا بھی آ جاندے نے اے بچہ بھی آ جاندے ویلا گزردا چلا گیا ایک دن میرے آقا حسین آئے نے حسین دا یار نہیں آیا میرے امام دیاں نظراں لگیاں ہوئیاں نے امی جان میرا یار نہیں آیا میرے آقا حسین دے یار دی ماں نے اپنے بیٹے نو آواز دیتی اٹھ میرا لال حسین تیری انتظار کردا ہوئے گا میرا لال اج نماز پڑھنے نہیں ہو گیا حسین دی دید تیرے وال لگی ہوئے گی قبلہ لیکن پتر دا جواب نہیں آیا ماں نے دوجی آواز دیتی جواب نہیں آیا تیجی آواز دیتی جواب نہیں آیا ماں تڑپ کے قریب آئی آکے بیٹے دا بازو پکڑیا اٹھ میرا لال حسین تیری انتظار کردہ ہوئے گا لیکن قبلہ پتر دی روح پرواد کر گئی اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میرے امام دا یار مر گیا مائی دیاں چیخاں نکل گئیاں عورتاں کٹھیاں ہو کے آ گئیاں نے آدھیاں نے نہیں کیوں رونی ہے آدھی یہ 4 سال دا میرا شہزادہ مر گیا ہے لیکن پتر دے مرن دا غم کوئی نہیں رون دی اس واسطیاں میرا بیٹا حسین دا یار ہے اگر حسین پوچھ لیا میرا یار کتھے ہوئے میں دسیا مر گیا ہے حسین روے گا حسین رویا تے حسین دی ماں فاطمہ روے گی بابا علی روے گا نانا مصطفیٰ روے گا کیونکہ حسین روے تے نانا روندا ہے ماں بطول روندی ہے ان ساریاں ہستیاں دا رونا میرے کلوں برداشت نہیں ہوئے گا میرے عمال کا کی کرو میرا شہزادہ مر گیا قبلہ دروازے وال نظر کی تھی میرے امام اوے ننے قدم رکھتا حسین دوڑ دا ہویا یار آئے جدو حسین آوندا ویکھیا آہی
نکل گئی میرے امال کا میں کی جواب دے مانگی دروازہ بند کی تو اپنے آنسو صاف کیتے نے چہرے تے مسکراہٹ لے کے آئی 4 سال دا بچہ مر جائے اوے ماں دے رتھرو خشک نہیں ہوئے ہوندے اوے ماں دے چہرے تے مسکراہٹ نہیں آندی لیکن حسین دی خاطر مسکراہٹ لے کے آئی میرے امام نے دروازے تے دستک دیتی مندک الباب دستک دین والے کون جواب آیا اما دروازہ کھول دے کی ہویا میرا یار نہیں آیا اج یاریاں نہیں بھان زہرا دا بیٹا حسین آ گیا ہے سبحان اللہ کیا بات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میرے امام کربلا نال پیار کرنے والے ہو فرمایا یاریاں نبان حسین آئے دروازہ کھلے آوے میرے امام اندر داخل ہوئے نے پوچھیا اماں میرا یار کتھے وے مائی نے انگلی نال اشارہ کیتا دسیا نہیں میرا لال مر گیا انگلی دا اشارہ کیتا آندھی شاداب آؤ سامنے والے کمرے وچ آرام کر دے پیا میں بڑیاں آوازاں دتیاں نے لیکن اٹھدا نہیں پتہ نہیں میرے نال ناراض ہو کے لیتے ہویا ہے شہزادہ اٹھدا نہیں میرے امام نے دوڑ لا دیتی وہ 4 سال دا حسین ہے وہ جا کے چادر اوڑھ کے ویکھیا آرام کردا سی پیا میرے امام نے چادر دا پلو پکڑے آئے چادر اٹھا کے پیچھے سٹی آواز دے کے فرمایا اٹھ میرا یار کھیلنے چلیے اج بڑیاں گوڑیاں نیندراں ستا نے اٹھ میرا یار کھیلنے چلیے قبلہ جس ویلے میرے امام کربلا تاریخ ابن عساکر والے لکھ دے نے جدوں حسین نے آواز دیتی چادر اٹھا کے پیچھے سٹی فرمایا اٹھ میرا یار کھیلنے چلیے ابن عساکر لکھ دے نے آدھے چادر زمین تے نہیں گری اوے بچہ اٹھ کے آندا لبیک یا حسین لبیک یا حسین میرے امام دے قدمہ وچے حاضر ہو گئے میرے امام نے فرمایا اج بڑیاں گوڑیاں نیندراں ستا سن عرض کیتی شہزادے تیرے تو زیادہ کون جاندا ہے میں کیڑیاں گوڑیاں نیندراں ستا سا میرے امام نے فرمایا دس تے صحیح ہویا کی ہے عرض کیتی شہزادے میں تے جنت دیاں سیراں پیا کردا سا آواز قدرت آئی جبریل حکم رب جلیل فرمایا جلدی کر میرا اصول بدل دے لیکن جگر گوشہ بطول دی زبان نہیں بدلنی چاہیے حسین دی انتظار پیا کر دے میری ملت نوجوانو میرے آقا حسین 4 سال دی عمر وچ زندہ کیتا او ایتے حسین دی شان پھر امتحان دا ویلا آیا میرے امام دی عمر 56 سال ہو گئی گنانا برادری وقت قلیل ہے میں اختصار نال بیان کرنا چاہنا عمر 56 سال ہو گئی میرے امام اپنے گھر وچ آرام کر دینے پہ رات دا وقت دروازے تے دستک ہوئی فرمایا دستک دین والے کون ہے جواب آیا شہزادہ میں تیرے نانے دا دین آیا فرمایا نانے دا دین کنے آیا عرض کیتی شہزادہ تیرے خون دی ضرورت پیش آ گئی شہزادہ بیمار ہو گیا تیرا خون چاہیے میں بڑے دروازے تے گیا لیکن کسے دا گروپ میرے نال میچ نہیں کیتا حسین تیرا گروپ ملدا ہے اوے تیرا تے میرا گروپ ایک ہی ہے اے حسین تیرا خون چاہیے میرے امام نے فرمایا نانے دا دین حسین دا خون تے ہے ہی نانے دے دین واسطے نے عرض کیتی شہزادہ تیرے کلے دے خون نال میرا گزارا نہیں ہوے گا فرمایا نانے دا دین ذرا بولتے صحیح عرض کیتی آقا اکبر دا خون بھی لگے گا فرمایا مل جائے گا قاسم دا خون بھی لگے گا فرمایا کوئی بات نہیں غازی عباس سردار دا خون بھی لگے گا فرمایا کوئی بات نہیں شہزادہ قاسم دا خون بھی لگے گا فرمایا کوئی بات نہیں یہ نانے دا دین اکبر بھی دے دیاں گا قاسم بھی دے دیاں گا غازی عباس بھی دے دیاں گا اور محمد بھی دے دیاں گا اے نانے دا دین اگر پھر بھی تیری ضرورت پیش نہ ہوئی پھر بھی تیری ضرورت پوری نہ ہوئی میں 6 مہینے دا پاواں تے لے کے تیرے تے قربان کر دیاں گا میرے آقا حسین
عزیزانی گرامی دین مصطفیٰ نے وعدہ کر لیا میں آخری گل دین مصطفیٰ نے کی تھی اکھیا شاداب یا ایک گل ہور بھی کرنا چاہنا میرے امام نے فرمایا کی گل عرض کی تھی آقا نانے دا مدینہ بھی چھڑنا پڑے گا جدو مدینہ چھڑن دی گل آئی گنیانا برادری دیگر برادریاں نال تعلق رکھن والے ہو جدو مدینہ چھڑن دی گل آئی میرے امام دیاں نہ ہی نکل گئیاں اوہ جڑے 8 دن مدینے گزار دینے انہاں حاجیاں کلوں پچھو تے صحیح جدو 8 دن گزارن تو بعد کیا جاندے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق ہم چاہیے علماء اہل سنت زندہ باد علماء اہل سنت زندہ باد فرمایا حسین دا خون تے ہے ہی نانے دے دین واسطے میں حسین تینو نانے دا مدینہ چھڑنا پڑے گا میرے حضور قبلہ عالم حضرت علامہ مولانا محمد اسلم سواگی صاحب تشریف لے آئے نے نلے علماء دی زیارت کرو نلے فقیر دیاں چند محبت والیاں گلاں سماعت کرو میرے امام کربلا جدوں مدینہ چھڑن دا نہ آیا میرے امام رو پہ آنکھاں وچوں آنسو آئے نے داڑھی مبارک آنسواں نال تر ہو گئی میرے امام کیوں روئے نے 8 دن حاجی مدینے گزارن والا جدو 8 دن تو بعد کیا جاندہ ہے حاجی صاحب 8 دن پورے ہو گیا نہیں ان واپس مکے چلے جاؤ حاجی تھاڑی مار کے روندے عرض کر دے مولا موت دے دیں پر مدینے دی جدائی نہ دینی 8 دن گزارن والے حاجیاں دیاں چیخاں نکل جاندیاں نے حسین 56 سال مدینے گزارے نے میرے امام کربلا آخرکار تیار ہوئے نے میرے آقا حسین نے فرمایا نانے دا دین کوئی بات نہیں میں تیری خاطر نانے دا مدینہ میں قربان کر دیاں گا کیونکہ ایک کو شرط سی نانے دا دین رہ جائے ادیان رہ جائے ادی شان رہ جائے لٹی جائے بھمیں جوک حسین دیا جی پر زندہ نانے دا اسلام رہ دے میرے آقا حسین نے فرمایا کوئی بات نہیں میرے امام کربلا نے مدینہ چھڑن دا فیصلہ کیتا وے شہزادہ کربلا تیار ہوئے نے وقت قلیل ہے اگر پوری تیاری کرا بات طویل ہو جائے گی میں اگلا سفر پر نہ چاہنا میرے آقا حسین آپ دیاں سواریاں تیار ہو گئیاں نے خاندان رسول تیار ہو گیا ہے میرے آقا حسین مکے آئے نے پھر مکہ تو ہجرت کی تھی امام کربلا میدان کربلا دے اندر تشریف لے آئے نے سواریاں جلدیاں رک گئیاں نے میرے امام نے فرمایا پتہ کرو جگہ دا نا کی ہے عرض کی تھی آقا کربلا آکھ دے نے میرے امام کربلا نے فرمایا خیمے لا دیو یہ ہوئی حسین دی آخری آرام گاہ عدیدان من خیمے نصب ہو رہے نے دو محرم الحرام والے دن خیمے لگائے جا رہے ہیں کہ دو خیمہ نصب کر دینے زمین کربلا وچوں خون دے فوارے نکل دینے پہ غلام عرض کر دینے آقا حسین جتھے بھی خیمہ نصب کرنے ہو زمین کربلا وچوں خون دے فوارے نکل رہے ہیں فرمایا ذرا ٹھہر جو میں زمین کربلا نو پوچھنا ہوں تیرے وچوں خون دے فوارے کیوں نکل رہے ہیں میرے آقا حسین ایک ریت دے ٹھیلے تے چڑے نے زمین کربلا نو ٹھوکر ماری فرمایا نی زمین کربلا تیرے وچوں خون دے فارے کیوں نکل رہے ہیں زمین کربلا بارگاہ رب العالمین دے اندر التجا کر دیے ابراہیم دی چھری نو زمانہ دین والے عربا سبحان اللہ تھوڑا جا تنگ کر رہے ہیں مائک چینج کر لوں وہ مائک ٹھیک ہے ابراہیم دی چھری نو زبانہ دین والے عربا مینوں بولن دی طاقت دے میں تیرے حبیب دے نواسے نال ایک گل کر لواں رب العالمین نے بولن دی طاقت دتی زمین کربلا جاندی ہے شہزادیو ایتھے ڈیرے نہ لئی میں
ایک ویران وادیوں میرے تے بڑے بڑے جگیردار آئے نے لیکن کوئی آباد نہیں ہویا شہزادیا تیرے نال میں تیری کھیتی ویکھیے شہزادیا تیرے اکبر دی جوانی لٹ جائے گی قاسم دی جوانی لٹ جائے گی غازی عباس علمدار شہید ہو جان گے شہزادیا تیرے نال آئی تیری کھیتی اجڑ جائے گی امام کربلا نے فرمایا نی زمین تیرا نام کیے عرض کی دیا کا کربلا آکھ دے نے اور میں تہاڈا ذوق چیک کرنے لگا کیونکہ میں سفر جناب والا مسائل دا کر رہی ہوں میں دیکھنا چاہنا کتنا ذوق لے کے بیٹھے ہو اے جتنا ذوق ہے میرے امام دی بارگاہ دے اندر خراج عقیدت پیش کرنا ہے فرمایا زمین تیرا نام کیے عرض کی دیا تو مینوں کربلا آکھ دے نے امام کربلا جلال وچ آئے نے آپ نے فرمایا نی زمین کربلا یہ تینوں کربلا آکھ دے نے مینوں حسین ابن علی آکھ دے نے فرمایا میرا نام حسین ابن علی ہے فرمایا عزیزان من میرے امام نے فرمایا 10 محرم تک مینوں آرام کر لین دے خیمے لا لین دے یہ 10 محرم تو لے کے ایک قیامت تک اور جویں آسمان تے عرش معلا ہے یہ زمین تے تینوں کربلا معلا نہ صداواں تے مینوں حسین نہ آکھی سبحان اللہ فرمایا کربلائے معلا نہ بناوا تے مینوں حسین نہ آکھی میرے امام دے خیمے 2 محرم الحرام والے دن ان نصب ہو گئے جدوں امام نے گل کی تھی فرمایا کربلائے معلا کہہ کے لوکی تینوں یاد کریا کرن گے زمین کربلا قبلہ استاد محترم توجہ کرنا زمین کربلا خوش ہو گئی زمین کربلا وجد وچ آ گئی زمین کربلا بول کے آندی ہے لوگو آؤ میرے مقدر جاگ پہنے ہن ذرا توجہ دے نال سنیا جے کوئی نبی دا غلام توجہ تقسیم نہ کرے فرمایا کہ زمین کربلا ایک وجد وچ آ گئی ایک جلال وچ آ گئی اوے جلال وچ آ کے پکار دیے پئی دنیا والےو میرے مقدر جاگ پے انہاں کہیا کی ہو جا تو تے ایک ویران وادی ہے تو تے ایک بلاواں دا گھر ہے او تیرے مقدر کیویں جاگ پے زمین کربلا بول کے آندی ہے دنیا والےو کربلا دے وچ مدینے رہن والا آ گیا کوئی زبان خاموش نہ رہے گونج پہ جے کربلا دے وچ مدینے رہن والا سارے پڑھو ہاتھ بلند کر کے کربلا دے وچ مدینے رہن والا آ گیا کربلا دے وچ مدینے جیڑا بیمار ہے انہوں ہی چھٹی جنہوں ڈاکٹر منع کیتا ہے بھئی اچھی نہیں بولنا جے بولیا تے تینوں دورہ پہ جانا ہے انہوں ہی چھٹی ہاں جی جیڑا مریض ہے جیڑا بڑیری عمر دا ہے زیادہ عمر ہے انہوں ہی چھٹی جنہیں نہیں پڑھنا انہوں ہی چھٹی تے باقی جڑے تندرست بیٹھے ہو جڑے پورا ارادہ لے کے آئے ہو کہ امام کربلا دا ذکر سننا ہے انہاں بندیاں نوں میری دعوت ہے کربلا دے وچ مدینے رہن والا آ گیا کربلا دے وچ مدینے رہن والا آ گیا مزہ نہیں آیا تسی پڑھیا نہیں دنیا نے بن کے بیٹھے ہو حضور دے غلام بن کے پڑھو کربلا دے کربلا دے وچ مدینے رہن والا آ گیا مصطفیٰ دے کانٹیاں تے پہن والا آ گیا مصطفیٰ دے کانٹیاں تے پہن والا آ گیا در مصیبت تے مصیبت سہن والا آ گیا نوک نیزے چڑھ کے قرآن پڑھن والا آ گیا نوک نیزے چڑھ کے قرآن پڑھن والا آ گیا 2 محرم الحرام والے دن میرے امام کربلا دے خیمے نصب ہو گئے 2 3 4 5 7 محرم دا دن آیا میرے امام کربلا نال پیار کرن والے ہو 7 محرم الحرام والے دن میرے امام دے پانی بند ہو گئے نے یزیدیاں والوں اعلان ہو گئے نے جانور پانی پی سکدے نے پرندے پانی پی سکدے نے لیکن حسین دے خیمیاں وچ پانی نہیں جا سکدا جا دنیا دے کتے ہو خدا تہاڈا بھلا نہ
मिस्र का मालिक बना के भेजे आए पानी बंद हो गया ने 7 नूं भी पानी बंद 8 नूं भी पानी बंद 10 मुहर्रम की रात आ गई मेरे इमामे करबला ने सारे खैमिया वालियां नूं इकट्ठियां कीता पूरा मंजर बयान करो बात तवील हो जाएगी सारियां नूं इकट्ठियां कीता फरमाया खैमिया वालियो अज रात साडी आखिरी रात है कल साडा इम्तिहान शुरू होने वाले फरमाया अज रात दिल खोल के कुरान पढ़ लो नफल अदा कर लो नाने मुस्तफा दी जात ते दरूद व सलाम दे नजराने पेश कर लो अज तो बाद मौका नहीं मिलेगा सारे खैमिया वालियां नूं वसीयत फरमा के मेरे इमाम अपने खैमे में चले गए ने और सारे खैमिया वाले कोई कुरान पढ़ने वाला कोई नफल अदा करने वाला कोई मेरे नबी दी जात ते दरूद व सलाम पढ़ने वाला अद्धी रात दा वेले मेरे इमामे करबला अपने खैमिया दा चक्कर फैलाते ने इमामे अली अकबर दे खैमे विच आए ने कासिम दे खैमे विच आए ने ओए चलदे ओए वफादार मशीर जनाब सैयदा ज़ैनब दे खैमे विच हुसैन आए ने मेरे आका हुसैन जदों वफादार मशीर दे खैमे विच आए ने सैयदादी ने अपना सिर सजदे विच रखिया होया वे दुआ पईयां करदियां ने शाला रात मुहर्रम वाली ओए शाला रात मुहर्रम वाली अते साए वरियां दी थी वे ना रात मुके ना दिन चढ़े मेरा वीर जुदा ना थी वे सैयदा ज़ैनब दुआ कर रही ने मेरे अमाल का लंबी रात बना दे मेरा हुसैन मेरे को जुदा होने वाले लेकिन रात धीरे धीरे गुजरती जा रही है तहज्जुद दा वक्त होया इमामे करबला ने अपनी जवान साल बेटे अली अकबर को बुलाया फरमाया मेरा लाल अबू जी हुक्म होवे फरमाया मेरा लाल जाओ जरा मैदानी करबला दा नक्शा देख के आओ इमामे अली अकबर आए ने मैदानी करबला दा चक्कर फैलाते ने देखिया एक बुरका पोश बीवी अपनी चादर नल मैदाने करबला विच झाड़ू पई देंदी है मेरे इमाम दे लफ्ते जिगर करीब आए ने आवाज दी अम्मा कौन है ये पिछली राती मैदान विच झाड़ू देण वाली अम्मा नाले रोई जाती है नाले झाड़ू फेरी जाती है अम्मा कौन है असी इस मदीने आए हो अम्मा मैं नहीं जान दो वे पर्दे विच रोण वाली बीबी दसते सही कौन है तेरे अपने तेनू छोड़ के टुर गए ने ओए असी भी परदेसिया अम्मा रोना मेरे ख्यामिया में जाओ मैं तेनू रोटी सकीना भी खावा फरमाया मेरे ख्यामिया दा जरा चक्कर लाओ ओए मैं तेनू तिन्ना दिना दा प्यासा असगर भी खावा मैं तेनू असगर दी मां नाल मुलाकात करावा मेरा 6 महीने दा प्यास नाल तड़प रहा है ओए मेरी मां दी हालत वेख मेरी पुप्पी दी हालत वेख अम्मा क्यों पई रोनी है लेकिन किबला बीबी ने जवाब नहीं दिता अली अकबर जल्दी नाल वापस आ गए मेरे आका हुसैन मुसल्ले ते बैठे ने हाथ बन के खड़े हो गए अर्ज की अबू जी ओए चादर दी बुकल मार के कली पई रोनी है अबू जी असी ते सारा कुंभ आए हो साडे ते पानी बंद होए ने लेकिन ऐसा नहीं रोए अबू जी रोई जाती है नाले मैदाने करबला नू साफ कर दिए पई मेरे इमाम दियां राही निकल गईं हुसैन खड़े जमीन ते बैठ गए ने अली अकबर पूछते ने अबू जी रोए क्यों हो झाड़ू देने वाली कौन है मेरे इमाम दियां अखां विचों नारा जारी हो गई फरमाया मेरा अकबर बचड़ा ओए जंगलां विच आके झाड़ू कोड़ी किथे देंदा है फरमाया बेटा ओ कोई होर नहीं परदेसी हुसैन दी मां फातिमा ज़हरा है
جڑی اپنی چادر تطہیر نال میدان کربلا نو صاف کر دیے پئی میری ماں اس واسطے کر دیے ایتھے علی اکبر دا لاشا گرایا جائے گا ایتھے قاسم دی لاش تے گھوڑے دوڑائے جان گے میری ماں صاف کر دیے پئی میرے شہزادیاں دے جسم وچ کوئی کینکر نہ چبھ جائے کوئی پتھر نہ لگ جائے میری ماں زہرا ہے زینب پاک دے کنا تے آواز پہ گئی زینب دوڑیاں نے شہزادیاں چلیے ذرا آخری بار اماں دی زیارت کر رہی ہے میرے امام نے فرمایا نہ زینب اے پردے دی بات ہے اے راز دی بات ہے من الملاقات نہیں ہو سکتی ماں نے اپنی ڈیوٹی آ کے کر چھڈی ہے زینب یاد رکھی جدوں تیرا ویر سواری تو گرے تے روئی نہ ہن تے تسلی ہو گئی اوے پردیسیاں نو سنبھالن والی ماں زہرا کربلا آ گئی ہوئی ہے میرے امام کربلا نال پیار کرن والے پھر جناب والا فجر دا وقت ہو گیا امام علی مقام نے فرمایا بیٹا علی اکبر ابو جی حکم ہوئے میرا لال ذرا اذان پڑھو اکبر اذان پڑھ نانا تیری جدائی ہوں برداشت نہیں ہوتی میرے حسین 9 مہینے 10 مہینے شادی نو گزرے نانے دی میزار نو چھاتی نہ لا کے پیا روندا ہے تے چھاتی تے ہاتھ آیا اکھیا حسین آج تیرے رومن مک گئے گھر جلدی جا تیرے گھر سگما محمد آ گئے سگما محمد آ گئے میرے حسین دوڑے آ کے ڈٹھا جناب لیلا دی چھاتی تے ایک غلاب دا پھول کھڑیا ہوئے میرے حسین چاہے چھاتی نہ لائے سر دی چوٹی تو پیرا دے ناخنہ تک بیک کے فرمایا لیلا سارا نانے ورگے جندہ جاگدہ بندہ سبحان اللہ کہہ سکتے سگما نانے ورگے سر دی چوٹی تو پیرا دے ناخنہ تک سارا ہی نانے ورگے میرے امام کربلا شہزادہ کربلا نے فرمایا اپنے غلامن حکم دیتا کہ پورے مدینے میں اعلان کرو مدینے دے غریبوں آ جاؤ حسین دے گھر پتر جمعے اکبر دی خیرات لے جاؤ حسین اعلان کرایا مار صاحب توجہ کریا ہے خیرات شروع ہو گئی 3 دہاڑے گزر گئے حسین دا لنگر چل رہے ہیں مدینے دے غریب سارے رج گئے امیر ہو گئے بار بار منگتے آ رہے ہیں حسین خیرات پہ دیندے تھوڑی جئی فرصت ہوئی نا 3 دن تو بعد قبلہ استاد محترم تاریخ ابن عساکر کے اندر ابن عساکر لکھ دیں کہ میرے امام کربلا آپ نے جناب سیدہ لیلا نو آکے سوال کیتا لیلا سارا جگ آیا ہے زینب نہیں آئی میری بہن نہیں آئی لیلا کوئی تیرے نال ناراضگی تے نہیں لیلا ہاتھ جوڑ کے آدھی شہزادیاں کدے سردار تے نوکر بھی لڑے زینب سردار میں نوکر میں زینب نال لڑائی کر سکنی ہوں میرے امام فرمایا لیلا پھر میں ذرا زہرا دی بیٹی زینب دی خبر تے لے آواں کیوں نہیں آئی میری بہن زینب تو ہی بد کے اکبر دی کسے نو خوشی ہو سی میرے حسین ٹورن قبلہ استاد محترم جدوں جناب سیدہ زینب دے گھر دے قریب آئے نا زہرا جائی شبیہ زہرا چادر تطہیر دی مکل مار کے دروازے دے پیچھے کھلو کے علی اکبر بھتیجے دی خوشی دا لنگر پہ تقسیم کر دی ملت دے نوجوانوں لین لگی ہے جناب زینب پاک دے دروازے تے حسین قریب آ کے پوچھ دے بہن زینب اکبر دی مبارک لے کے نو آئی زینب پاک رو کے عرض کرتی ہیں شہزادیاں 3 دیاڑے ہو گئے جی میں تیرے بوئے تے لنگر حسینی چل رہے ہیں اینے میرے بوئے تے بھی لنگر حسینی پہ چل رہے ہیں اکبر دی خیرات پہ ونڈنیاں میرے حسین فرمایا زینب چل نہ ذرا بتیجہ ویکھتا صحیح حسین نال لے کے آئے قبلہ استاد محترم زینب پاک گود چ لیا میرے حسین نو جندہ جاگدہ بندہ توجہ کرے یہ جملے سن چکے ہو پہلے کہ پھر نہیں اگر میری محنت ہے کہ پھر جملے ضائع نہ کرنا دل دی تختی کے نوٹ کرنا زینب پاک نے علی اکبر نو گود چ لٹایا
میرے امام کربلا فرمایا زینب غور نال ویکھ کے دیاں اکھاں کے دے ورگیاں ادھر نک کے دے ورگے ادھر کن کے دے ورگے ذرا چھاتی تو قمیض ہٹا کے ویکھ دی چھاتی کے دے ورگی ہے زینب پاک نے جدوں ڈٹھے فرمایا حسین میرا امتحان پہ لینا ہے ادیاں اکھاں بھی نانے محمد ورگیاں ادی پیشانی بھی نانے محمد ورگی ہے ادے کن بھی نانے محمد ورگے ادیاں اکھاں بھی نانے محمد ورگیاں ادا سارا سینہ ہی نانے مصطفیٰ ورگے مختصر کراں گلاں ہوندیاں رہیاں زینب پاک اجازت منگی حسین میرے گھر لنگر پہ چلتا ہے میں واپس چلنی ہوں حسین فرمایا اکبر دی مبارک لے کے آئی ہیں بدھائی نہیں ہو رہنی جیندہ جاگتا بندہ بولے جنہ بھیراوان اٹھینا نو بدھائیاں دیون دی عادت ہے وہ بندہ بولے ذرا سبحان اللہ فرمایا اکبر دی مبارک کوئی نہیں لینی اکبر دی بدھائی نہیں لینی زینب پاک فرما دیا حسین تیرا تے میرا کچھ بندے ہے میں نہیں لینی امام کربلا فرمایا نہیں زینب حسین دا پتر اکبر جمعیاں ہمیں شکل مصطفیٰ فرمایا منگ عرض کیتی نہیں فرمایا منگ عرض کیتی نہیں شہزادی آدھی ہے منگ امام کربلا نے فرمایا منگ شہزادی آدھی ہے نہیں میرے حسین فرمایا منگ دی کیوں نہ ہوں یہ نہ بلیا ہے گنیانے ہو میں سمجھا گا سینے میں دل نہیں دل ہے تے مولا حسین دا پیار نہیں امام کربلا نے فرمایا منگدی کیوں نہیں زینب رو کے آدھی حسین ڈرتی نہیں منگدی ماتا میں منگا تو دے نہ سکے میں منگا تو دے نہ سکے زہرہ دی دی دا دل ٹوٹ جائے گا حسین میں نہیں منگدی میرے امام جلال بھی چاہے بیر دے سر تے ہاتھ رکھیا نے ہاتھ رکھ کے فرمایا زینب تم ہی بطول دا کھیر پیتا ہے میں بھی بطول دا کھیر پیتا ہے تیریاں رگا وچ بھی علی دا خون ہے میریاں رگا وچ بھی علی دا خون ہے میں تیرے کو فیصلہ کرانا چاہنا نانی محمد دی قسم چاہ کے دس کائنات وچ رب کئی ایو یہی شے بڑائی ہے جڑی حسین دے نہیں سکتا کیا بات ہے بے شک سلامت رہو بہت اعلیٰ بہت اعلیٰ یہ جی بھی بڑھائی ہے جڑی حسین دے نہیں سکتا زینب پاک چپ ہو گئی ہیں ہن زینب منگ رہی ہے حسین دے رہا ہے منگن والی بھی شہزادی ہے دیمن والا بھی شہزادہ ہے کہ تینوں زینب پاک دا منگنا پسند آوے حسین دا دیمنا پسند آوے تے سبحان اللہ پورے موضع گنیانا وچ گونجے امام کربلا نے فرمایا مانگ زینب دی حسین جے دیمنا چاہنا ہے تا مڑیو اکبر دے چاہ کیا بات سلامت رہو بہت اعلیٰ اگر نہیں اٹھلدا سر پر دینا ہے تو مڑیو اکبر دے چاہ میرے حسین مڑ کے لیلہ وال ڈٹھے کہ لیلہ دے چہرے دی رنگت تے نہیں بدلی لیلہ پاک تے دو حسین پاک نو ڈٹھا نا لیلہ اٹھ کے کھڑیاں ہو گئیاں دوپٹے دا پلو میرے حسین دے قدمت رکھیا عرض کی تھی شہزادیہ کیوں ڈٹھائی کہ لیلہ دیون دی طاقت رکھ دی ہے کہ نہیں رکھ دی بطول دی دھی میرے کلوں پوتر منگے میں زینب انکار کرا ایتا ایک اکبر ہے اگر زینب میرے کلوں لکھا اکبر بھی منگے میں دی چادر تے قربان کر چھڑا سبحان اللہ کیا بات ہے سلامت رہو اگر لکھا ایک اکبر ہے اگر لکھا اکبر بھی ہومن تے میں زینب دی چادر تے قربان کر دیا ملت دے نوجوانوں میرے کریم آقا نال پیار کرن والے ہو جس ویلے اتنی بات ہوئی تے میرے حسین اکبر چاہے تے بہن دی گود وچ سلائے قبلہ جس ویلے زینب پاک اکبر نو سینے نال لائے تے لیلہ نو سدیا فرمایا بھرجائی ذرا قریب آ لیلہ قریب آئیں سیدہ زینب پاک نے فرمایا لیلہ میں تے زہرا دی بیٹیاں ساڑھے گھر دی سخاوت تے جگ جان دے پر آج تم یہ سخاوت دی انتہا کر چھڑی اکبر جیسا پتر دے چھڑے سخاوت دی حد نہیں کر دیتی عرض کی تھی شہزادی ہے ایک ہی کھاتے میں نوکرانی میں تو آڑے گھر دی خادمہ تسی سردار میرے بچے تو آڑے ہی بچے رہنا جناب سیدہ زینب پاک نے لیلہ پاک نو سینے نہ لایا فرمایا میں زہرہ دا کھیر پیتا ہے میریاں لگا وچ علی دا خونے آج گل لکھ کے رکھ لے بہن یہ لیلہ تو ایک اکبر دیتا ہے آج لکھ کے رکھ جدوں قرض اتارن دی واری آئی کربلا وچ ایک تینوں سگما اکبر دے ساتھ ادا صدقہ دے ساتھ ایک تینوں سگما
सगमा अकबर दे सां दो इहदे नां दा सदका दे सां करबला विच मुड़ जग डिठा कायनात डिठा जदों अकबर दुल्हा बन के आया ना ते सैयदा ज़ैनब पाक दे कोलों इजाजत मंगी है ज़ैनब पाक दो निक्के निक्के बच्चों दियां उंगलां फद लईयां ते लैके हुसैन इब्न अली को ला गईयां ते लैला पाक नूं सदिया फरमाया लैला वादा याद कर तेरे नाल वादा कीता ही एक सगमा अकबर दे सां दो इहदा सदका दे सां पहले सदका जाएगा फिर अकबर जाएगा गिरामी कदर हज़रात ये ओ अकबर है जेड़ा पालिया जनाबे ज़ैनब पाक ने जम्मिया लैला दी गोद अंदर मेरे इमाम करबला सारे शहीद हो गए अकबर कुर्बान हो गए तवज्जो मेरी तरफ मेरे इमाम ने आखिरी नमाज पढ़ाई कुर्बानियां शुरू हो गईयां अकबर कुर्बान हो रहे हैं कासिम कुर्बान हो रहे हैं गाजी अब्बास नमदार कुर्बान हो रहे हैं 6 महीने का सब तो छोटा फौजी करबला दा जेड़ा चल के नहीं सी जा सकता मेरे इमाम ने बाहां ते लेके वो भी नाने दी दीन ते कुर्बान कर दिता है मेरे इमाम करबला जिस वेले सारे वारो वारी शहीद हो गए ने शहजादा करबला वापस आए ने मेरे आका हुसैन ने अली अकबर दा लाशा रखे आवे शहजादा करबला खैमे दे दरवाजे विच आए ने मेरे इमाम करबला ने चेहरा आसमान वल कीता शहादत दी उंगली उठा के इमाम करबला ने रब्बुल आलमीन दी बारगाह दे अंदर अली दा ने गिरामी सजदा शुक्र अदा कीता फिर नाने मुस्तफा दे गुंबदे खजरा वल चेहरा कीता अर्ज कीती नाना राजी हो जन जेड़ा चल के नहीं सी जा सकदा ओ भी बावा ते लेके तेरे दीन तो बार दिता वे नाना राजी हो जाए मेरे इमाम आखिरी सलाम पे कर दे ने मदीना पाक वालों एक डाची सवार बड़ी तेजी नाल आउंदा होया नजर आ जा मेरे इमाम दे कदम रुक गए ने किबला जदों डाची सवार करीब आ जा मेरे इमाम दौड़ के दे करीब आए ने फरमाया डाची सवारा किधर जा रहे हैं अर्ज कीती आका मैं करबला जाना फरमाया करबला ते एक वैरान वादी दा नाम है ओथे किदे नाल मुलाकात करनी है अर्ज कीती आका मैं हुसैन इब्ने अली नु मिलना है फरमाया हुसैन इब्ने अली नाल तेरा रिश्ता की है अर्ज कीती आका हुसैन इब्ने अली दे मैं नाने दा गुलाम मेरे आका हुसैन ने फरमाया कम की है अर्ज कीती आका मैनू जाती कोई कम नहीं मदीना पाक दी एक गली विचों पिया गुजरदा सा एक बुरका पोश बच्ची अपने दरवाजे विच खलो के अपने वीरां नु आवाज़ां देंदी सी पई आंदी सी सब परदेसी पत्नी आए वे तुम्हें अकबर मोड़ मोहारा सब परदेसी पत्नी आए वे तुम्हें अकबर मोड़ मोहारा आ जाओ वे मेरे अकबर वीरा मैं बैठी तेनू बाजा मारा अर्ज कीती आको एक बुरका पोश बच्ची अपने दरवाजे विच खलो के अपने वीरां नू आवाज़ां देंदी सी पई शहजादे मैं बच्चियां वाला मैं रुकिया मैं आखिया बेटी तेरे वीर किधर चले गए ने रो के आंदी है चाचू की पुछना है 3 महीने हो गए ने मेरा अकबर भी टुर गया मेरा कासिम भी चला गया ओए मदीने दियां गलियां विच रोनियां आवाज़ां देनियां ओए सुबह दे वेले परिंदे अपने बच्चे छड़ के जांदे ने शाम नू बच्चियां कोल परिंदे भी आ जांदे ने ओए सुबह फिर चले जांदे ने लेकिन 3 महीने हो गए ने मेरा अब्बू चला गया वापस नहीं आया मेरे वीर चले गए ने वापस नहीं आए चाचू जे तेरा करबला विचों गुजर होवे मैं अली अकबर दी शादी होने वाली सी मैं अकबर दा गाना बना के रखे आए मैं अली असगर दे जोड़े सिलाई करके रखे ने मेरे अकबर दा गाना ले दे मेरे असगर दे जोड़े ले दे मैं अकबर वाले को खत भेजना है मेरा खत ले दे मेरे अब्बू नू सलाम दे दे नले अखी सूरा मदीने उड़ीक दी पई है ओए सूरा ते सारी सारी रात अपने वीरां नू आवाज़ां देंदी है अब्बू जी जिस दिन ते गए हो मैं कदे आराम नहीं कीता मैं कदे चार पाई ते अपनी कदम नहीं टिकाए मैं जदों दरवाजा
ذرا ہوا نال کھڑکے میں توڑ کے آ جانی ہوں میرا ابو آ گیا ہے میرا قاسم آ گیا ہے میرا اکبر لین آ گیا ہے ابو جی راما جو دیکھنیاں پئی عرض کیتی شہزاد میں بچی دا پیغام لے کے آیا ہوں میرے امام کربلا نے فرمایا جس پردیسی حسین دا پیغام لے کے آیا ہوں او پردیسی حسین میں تیرے سامنے کھڑا ہوں عرض کیتی آقا بچی نے آکھیا سی سجے کندھے نال میرا چاچا غازی عباس ہوئے گا کھبے کندھے نال میرا جوان ویر علی اکبر ہوئے گا میرے ابو دی داڑھی کالی ہوئے گی زلفاں کالیاں ہون گیاں چہرہ 14ویں رات دے چن تلا چمکدا ہوئے گا شہزادہ چہرہ بھی چمک رہا ہے لیکن داڑھی سفید ہو گئی 3 مہینیاں وچ داڑھیاں سفید تے نہیں ہو جاندیاں اکبر نظر نہیں آیا نادی نظر نہیں آیا میرے امام دیاں ناہی نکل گئیاں ایک خیمے دا پلو ہٹایا فرمایا جس اکبر دا گانا لے کے آئے ہیں آؤ دلہا بن کے اکبر لیتے آئے آئی وہ جس اصغر دے جوڑے لے کے آئے ہیں اور نے جیلی اصغر دی قبر موجود ہے میرے امام کربلا نال پیار کرن والے جدوں شہزادے گلاں کیتیاں ادیاں چیخاں نکل گئیاں اختصار کرنا میرے امام علی اکبر دا گانا لے کے آئے نے جناب اصغر دے جوڑے لے کے آئے نے ننی جو سکینہ نے گانا پکڑ لے آئے وہ گانا پکڑ کے وہ قبلہ پھیرا دیتے پھر اپنے ہی ارمان ہوں نے تاریخ ابن عساکر والے لکھ دے نے سکینہ گانا لے کے اکبر دے لاشے دے قریب آ گئی میرے امام دی تھی آ گئی آکھیا اکبر ذرا ہاتھ میرے ول کر سورا دا بڑے ہویا گانا والے میرے امام علی مقام نے بیٹی نو اٹھایا سینے نہ لایا فرمایا سکینہ میرا کلیجہ پھٹ جائے گا فرمایا سکینہ میری چھاتی وچ بڑے زخم ہو گیا نہیں انج نہ کر میرے امام پھر تیاری فرمائی ننی جئی سکینہ میرے امام تیاری کر دینے پہ سیدہ زینب نو بلایا فرمایا زینب میں جا رہا ہوں میری سکینہ نو دیوارہ نہ لگ کے رون نہ دیں فرمایا میری سکینہ میں جتنے تک رات نو چھاتی کے لٹا کے میں قرآن دیاں لوریاں نہ دیواں میری سکینہ نو نیندر نہیں آندی زینب سکینہ نو چھاتی کے لٹا کے قرآن دیاں لوریاں دیا دے اے میری نکی دی لوریاں دیا دے اے بیٹیاں والیو میرے امام دی بیٹی پردے وچ سن دیے پئی جدوں میرے امام وصیت پہ کر دینے سکینہ دے کنا تے آواز پہ گئی جدوں سکینہ دی ڈھا نکلی میرے امام نے پردہ ہٹایا اور سکینہ پردہ پکڑ کے روتی ہے پئی میرے امام نے گود وچ لے لیا فرمایا سکینہ کیوں رونی ہے عرض کیتی ابو جی ایک مسئلہ پوچھنا چاہنی ہوں قبلہ استاد محترم میرے امام نے فرمایا سکینہ کی مسئلہ ہے عرض کیتی ابو جی یتیم کی اندائے ابو جی لوگ یتیم کے نوادے نے انشاءاللہ کوئی پردیس نہ تھی دے انشاءاللہ کوئی پردیس نہ تھی دے شالا مرن نہ ویر کسے دے تینا اور دیوانیاں بھیڑا وہ جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام دی بیٹی آندیاں نے ابو جی یتیم کے نو آندے نے میرے امام دیاں ناہی نکل گئیاں فرمایا بیٹی یتیم پچھنی ہے پئی ہاں ابو جی لیلہ میرے ول بیٹھ کے روندیاں نے رباب روندیاں نے نکی جئی سکینہ یتیم ہون والی ہے ابو جی یتیم کی ہوندا ہے میرے امام نے فرمایا بیٹی اوے جنہ دھیاں دے پیو ٹر جاندے نے او دھیاں یتیم ہو جاندیاں نے اوے جنہ دھیاں دے پیو چلے جان او بیٹی
بیٹیاں یتیم ہو جاندیاں نے، سکینہ تھوڑی دیر بعد تو یتیم ہون والی ہے۔ میرے امام دی بیٹی نے جفی پا لئی، انج گل وچ باواں پا لئیاں، عرض کیتی ابو جی میں جان ہی نہیں دیاں گی۔ میرے امام نے فرمایا مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر، مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر، نبی کے دین کی خاطر، خدا کے نام کی خاطر۔ میرے امام نے فرمایا بیٹی تیرے باپ دا جانا مجبوری ہے۔ میرے امام نے جناب لیلہ نو فرمایا سکینہ نو اندر لے جا، میں جا لوا، پھر سکینہ نو خیمے وچوں باہر آن دینا۔ میرے امام کربلا ذوالفقار حیدری ہاتھ وچ لے کے گھوڑے تے سوار ہوئے، گھوڑے نو اڈی ماری، فرمایا ذوالجناح چل سوئے منزل دی طرف۔ دل تے ہاتھ رکھ کے سننا جن اکھاں دا وضو نہیں ہویا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ میرے امام کربلا نال پیار کرن والے، میرے امام نے ذوالجناح نو اڈی ماری، لیکن ذوالجناح ٹردا نہیں، زمین ول ویندا ہے۔ میرے آقا حسین نے پھر اڈی ماری، فرمایا گھوڑا چلدا کیوں نہیں، گھوڑا زمین ول ویندا ہے۔ میرے امام نے تیجی اڈی ماری، فرمایا ذوالجناح میں جاننا تھک گیا ہوئے گا، صبح تو لے کے اثر ہو گئی، تھک گیا ہوئے گا۔ گھوڑا بول کے آندا شہزادیا میں تھکن والا نہیں، میں رکن والا نہیں، شہزادیا میں تیریاں اڈیاں ول دیکھا، یا خیمے دے دروازے وچ ہاتھ جوڑ کے کھلوتی سکینہ ول دیکھا۔ میرے امام نے قبلہ پیشا مڑ کے دیکھیا، ننی گئی سکینہ نکے نکے ہاتھ بن کے کھڑی ہے، آندھی ربو مینوں چھڈ کے نہ جائی، میں رواں گی، مینوں چپ کون کرائے گا، سانو مدینے کون اپڑائے گا، ابو مینوں چھاتی تے لٹا کے قرآن دیاں لوریاں کون سنائے گا۔ میرے امام زمین تے اترے نے۔ تاریخ ابن عساکر بڑی پکی تاریخ پڑھ رہے ہیں۔ میرے امام زمین تے اترے، سکینہ نو جفی پائی، فرمایا سکینہ تیری اکھ دا آنسو میرے کو برداشت نہیں ہوندا، فرمایا جاون دے، تینوں پتہ ہے مینوں اپنے مشن تے جانا پوے گا، سکینہ اپنے چہرے دی رنگت تبدیل کر، میں تیرا رونا دیکھ نہیں سکدا۔ سکینہ رو کے آندھی ہے بابا خوش کرنا چاہنا ہے، جی بیٹی تینوں خوش کرنا چاہنا۔ فرمایا بابا ایک باری انج چھاتی تے لٹا جی میں اپنی سیج تے مدینے لٹایا کرتا سے۔ میرے امام کربلا آپ نے فرمایا بیٹی یہ مدینہ تے نہیں کربلا ہے، میں چھاتی تے کنے لٹاواں۔ جناب ننی جب سکینہ نے ایک چادر پکڑی، چادر پکڑ کے زمین تے بچھائی، عرض کی تھی بابا اینو مدینے والی سیج سمجھ کے بابا اس چادر تے کربلا دی تپتی ریت تے لیٹ جاؤ، میں تیری چھاتی تے لیٹنی ہوں، ایک باری قرآن سنا پھر سکینہ دا صبر ویکھی میں کیویں کر کے دکھا دیا۔ ملت نوجوانوں میرے امام دی تھی چادر بچھائی ہے تپتی ہوئی ریت تے، میرا امام لیٹے آئے، خیمیاں والیاں دے کوہرام مچ گیا۔ جدو خیمیاں والیاں یہ منظر ویکھیا، نیجے سکینہ چادر بچھا کے بابے نو زمین تے لٹا کے آپ چھاتی میرے امام دی چھاتی تے رکھ کے سکینہ لیٹی ہے، عرض کر دیئے بابا ایک باری قرآن پڑھ جی میں مدینے پڑھدا سیں۔ میرے امام قرآن پڑھے، سکینہ قرآن سنے، پھر سکینہ بابے دا متھا چمے، عرض کی تھی بابا راضیاں ہن جنت دی ملاقات تک میں انتظار کرا گی، جنت دے دروازے تے بابا تیرا انتظار کرسا۔ میرے امام کربلا میدان کارساز وال چلے، اے تمام حجت فرمائی، قبلہ استاد محترم میرے امام نے اعلان کیتا، فرمایا دنیا دے کتےو میں آخری اے تمام حجت کر رہے ہیں، قیامت والے دن تواڈے کول کوئی بہانہ باقی نہ رہے۔ فرمایا پہچانو میں اس زہرا دا پتراں
جدا ایک وال ننگا ہوئے تے سورج حیا دا ماریا چھپ جاتا ہے. فرمایا مینوں پہچانو جملہ سنو تہاڈا ایمان تازہ ہوئے. جڑی تقریر میرے حسین کربلا وچ کیتی آپ نے فرمایا دنیا دے کتیو میرے نانے دا کلمہ پڑھ کے دھوکھا دین والے ہو. میں اس نانے دا نواساں وہ مبالے دا دن یاد کرو. میں اس ماں دا پتر ہاں جس دن میرے نانے نے میرے بابے علی نو آکھیا علی تیاری کر فاطمہ تیاری کر عیسائیاں دے نال مبالے واسطے جانا ہے. میرا بابا غیرت دا پیکر علی مار دی توجہ کرے آئے. میرا غیرت دا پیکر بابا علی ہاتھ جوڑ کے آتے ہیں سونیا زہرا دے قدمہ دا نشان کدے زمین تے نہیں لگا. آج جتوں زہرا گھروں نکلے گی زمین تے قدمہ دا نشان لگے گا. غیر محرم دی نظر زہرا دے قدمہ دے نشان تے پوے گی. میرے کریم آقا دے نواسے نے فرمایا دنیا دے کتیاں میرے نانے نے اس وقت نہیں میرے بابے علی نو آکھیا علی فکر نہ کر اسی زہرا دے قدمہ دا نشان زمین تے لگن ہی نہیں دینا. عرض کیتی آقا جدوں زہرا نکلے گی قدمہ دا نشان تے زمین تے لگے گا. میرے نبی نے فرمایا علی فکر نہ کر اگے ٹرے گا میں میرے پیچھے ٹرے گی فاطمہ فاطمہ دے پیچھے ٹرے گا علی. ہن بھی نہ بولے تے مینوں قبر دیاں کنتاں تک دکھ لگ سی. امام اہتمام حجت فرما رہے ہیں فرمایا اگے ٹرے گا میں پیچھے ٹرے گا علی فاطمہ فاطمہ دے پیچھے ٹرے گا علی. میرے قدم تے آوے گا فاطمہ دا قدم فاطمہ دے قدم تے آوے گا علی دا قدم. فرمایا علی فکر نہ کر زمین ویکھے گی قدم نبی دا نظر آئے گا آسمان ویکھے گا قدم علی دا نظر آئے گا. مقام نے تمام حجت فرمائی. پھر جناب والا فرمایا میرے امام نے فرمایا بیعت کرنی ہوندی میں علی اکبر قربان نہ کر دو میں کنبہ قربان نہ کر دو. فرمایا میں کسے شرابی دے ہاتھ ہاتھ نہیں دیاں گا. فرمایا سارے قربان ہو گئے میں بھی قربان ہو جانا لیکن نانے دے دین دی خاطر آپ نے فرمایا میں تیرے ہاتھ تے بیعت نہیں کراں گا. پھر جناب والا لڑائی شروع ہو گئی. میرے امام کربلا دشمنان حسین دے گھیرے وچ آ گئے نے. دشمن ہر پاسوں وار کر دینے پر کوئی نیزہ مار دے کوئی تلوار مار دے. میرے امام کلے نے ہزاراں دا لشکر وار کرن والا حیدر کرار دا لاہور کئیاں کوفیاں نو فنار کیتا. آخر کار کدوں گھیرے وچ آ گئے نے کوئی نیزہ مار دے کوئی جناب والا میرے امام نو تلوار دا وار کر دے کوئی نیزہ مار دے کوئی میرے امام کربلا نو برچھا مار دے. حیدر کرار دا لاؤ یہ زخمہ نل چور ہو گیا ہے. ادھر جدوں چھاتی وچ نیزہ لگا دے میرے امام سواری تو چکرا کے زمین تے آئے نے. جدوں ہجوم رش دے وچوں ایک سواری خالی نکلی جناب زینب خیمے دی اوٹ وچ ویکھ رہیاں نے. جدوں سواری خالی نظر آئی زینب خیمے دے دروازے وچ گر گئیاں نے. سکینہ پوچھ دیے پھپھو اماں کی ہویا زمین تے کیوں گر گئیاں جے. زینب پاک رو کے آدیاں نے نی سکینہ تیرے ابو دی سواری خالی ہو گیا تیرے ابو گر گئے نی سکینہ ہن تو یتیم ہو گئی ہے تیرے ابو سواری تو گر گئے. جناب سکینہ ویکھیا جدوں رش کم ہویا ویکھیا میرے امام دشمن دے گھیرے وچ دو زانو کلے بیٹھے نے اٹھن دا ارادہ کردے نے. کوئی چھاتی وچ نیزہ مار دے کوئی کمر وچ مار دے. سکینہ ننے ننے ہاتھ جوڑے نے عرض کیتی پھپھو جان میرا اکبر ٹریا دلاسا میرے ابو نے دیتا ہے قاسم ٹریا دلاسا ابو نے دیتا ہے. انہاں ساریاں جواناں نو میرے ابو نے میدان وچ جا کے سنبھالے ہے. پھپھو جی دشمن مار دینے پہ میرا زین العابدین بیمار ہے جے آکھے کہ میں اپنے ابو نو جا کے او تھوڑی جئی تسلی دے لواں میں لڑتے نہیں سکتی. میرے ہتھاں دے اندر نانے دی شریعت دیاں چوڑیاں پہنیاں ہوئیاں نے لیکن پھپھو جی عمر 4 سال میں چادر تطہیر دی بکل مار کے جانی ہوں. میرا ابو اے نہ آکھے میریاں خبراں لین کوئی نہیں آیا
پھپھو جی اجازت دے دیو ننی جی سکینہ نو اجازت مل گئی چادر تطہیر دی بکل ماری جدو میرے امام دی اوے چھوٹی جی بیٹی میدان والے ٹریاں نے میرے امام دی نظر پہ گئی آسمان وال چہرہ کیتا عرض کیتی مالکہ کیسا دن آ گیا ہے اج میری سکینہ مینوں سنبھالن پئی آتی ہے جس سکینہ نے ہن تک باپ دی چھاتی تے لیٹ کے قرآن سنے اج میری سکینہ مینوں سنبھالن آ رہی ہے میرے امام نے دشمن نو للکاریا فرمایا دنیا دے کتےو اے رستے خالی کر دیو زہرا دی پوتری آ رہی ہے عزیزان گرامی رستے خالی ہو گئے نے میرے امام دی نکی گئی تھی وہ قریب آئی انج کر کے پاما پھیلا لیا نے عرض کر دیا نے ابو آخری بار جب بھی بالو انج میرے امام دی دھی نے پاوا پھیلائیاں نے ابو آخری بار جفی پالو آخری بار ابو جی میں مجبور ہو کے آئی ہوں ایک باری جفی پا کے میرے دل دیاں ریجھاں پوریاں کر دیو میرے امام نے ہاتھ دا اشارہ کیتا فرمایا سکینہ آج جی میں چھاتی نال لگنا چاہنی ہے آج تیرا سینہ تیرے ابو دے سینے نال نہیں لگ سکتا وہ تیر پروے ہوئے نے سکینہ قریب آئے گی تیری چھاتی زخمی ہو جائے گی فرمایا سکینہ تیر پروے ہوئے نے میرے امام دی دھی جدو چھاتی ول ویکھیا وہ تیر آر پار نے وہ سکینہ دیا راہی نکل گیا آکے ابو دی جھولی وچ بہ گئی ابو دل دیاں ریجھاں پوریاں کر دے اے زندگی بھر میں تیری گود اڈیک دی روانی ابو تیری گود نظر نہیں آئے گی آج بیٹھ لین دے میرے امام دی بیٹی اپنی چادر تطہیر نل اپنے بابا دی داڑھی مبارک دا خون صاف کر دیا نے چہرہ صاف کر دیا نے عرض کر دیا نے ابو چلو میں خیمیاں وچ لے چلا ابو جی پھپھو میں انتظار پہ کر دیے خیمیاں وچ چلیے فرمایا سکینہ ہن تینوں کلیاں جانا پینا ہے تیرے ابو دا خیمیاں وچ جان والا ٹائم مک گیا دشمنوں نے گھیرا تنگ کیتا میرے امام کربلا دی دھی دکھے دشمن قریب آ رہے میرے امام نے پھر جلال والی نظر ویکھی فرمایا دنیا دے کتے ہو یاد رکھنا میں حسین کسے کمزوری دی وجہ تو یہ سارا کچھ نہیں کیتا نانے دے دین دی خاطر کیتے فرمایا آخری بار حسین نو طاقت دکھان تے مجبور نہ کر دینا فرمایا میری شان ہو رہی یہ تو میں امتحان دیتا ہے یہ تو میں امتحان دیتا ہے میں نو شان دکھاون تے مجبور نہ کرو جنہ چر علی دی پوتری اپنی مرضی نال واپس نہ جاوے میرے قریب نہ آیا دے پھر میرے امام نے کنہ لفظہ نال سکینہ پاک نو تسلی دیتی اثر دا وقت قضا ہو رہی ہے میری ہاتھ جوڑ کے اپیل صاحبو میرے الفاظ ٹوٹے پھٹے میرا مالک قبول کرے دوتے پانیاں دیاں سبیلہ لا رج کے لا میرے حسین دے نا دیاں لیکن میرا حسین آج بھی سجدے وچے میرے امام دا سجدہ تینوں پکار پکار کے کہہ رہے ہیں کہ میں آج بھی سجدے وچا میں کنبہ کو ہایا نانے دے دین دی خاطر تو تے جمعہ تے کاری صاحب نے آکے تیرے کن چزان دے کے تینوں مبارک دے دیتی اے آن والے تینوں مبارک ہوئے تو محمد عربی دا غلام بن کے دنیا تے آگے ہیں اللہ کریم دی بارگاہ وچ دعا ہے گنیانا برادری نے جس محبت نال امام کربلا دی یادت کرے محفل پاک دا انعقاد کیتا ہے دل سی کہ میں واپسی پڑھدا